جنہ دے والدین زندہ نے خدمت کرو وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اللہ پیا کہندے رب رحمان پیا کہندے محبوبہ کہہ دیو نا انج کریو والدین نال حسن سلوک اتفاق محبت پیار جویں بچپن وچوں تواڈے نال کردے ہوندے سن خبردار والدین دا دل نہ توڑیو کملی والے ماں باپ کافر ہو جان فرمایا اچھا حسن سلوک کر سونے جی اولاداں گناہ دا حکم دین فرمایا انہاں دے کہن تے کفر نہ کری انہاں کل دور ہو جاویں پر انہاں دے سامنے اف تک نہ کری اف تک اپنے والدین آئے ہائے سنیو نا حضرت جناب لقمان رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے آئے ڈاڈے بیمار ہو گئے رسول اللہ نو جا کے دسیا گیا کملی والے توڑا غلام سکرات لگی ہوئی ہے نہ جوندے نہ مردے مہربانی کرو نہ دعا کرو نہ میرے نبی نے فرمایا دی ماں نو بلاؤ غلامہ نے ماں نو بلایا رسول اللہ نے فرمایا پتہ لگ گئے تو پتر تے ناراض ہیں ہاں کملی والے میرا دل دکھا ہے میں بڑیاں ارمانہ تے نازاں نال پالے ہے محنتاں تے مشقتاں کر دی رہیاں گرمی سردی جال دی رہیاں ہن جوان ہو گیا ہے کملی والے میرا دل توڑے ہے بے ادب ہو گیا ہے میرے نبی نے کیا معاف کر چھڑنا کہندی ہے کملی والے دنیا قیامت والے دن بھی معاف نہیں کرانگی میرے نبی نے فرمایا لکڑیاں کٹھیاں کرو انہوں آگ لا کے ساڑ دیو انج نہیں مرے گا جدو رسول اللہ نے گل کئی ماں سینا ماں او پترو او دیو خیال کریو ماں سینا کہندی ہے کملی والیا ماں مانا ایڈا جگرا کتھو لے آماں کے پتر نو اکھاں دے سامنے سردیاں ویکھاں کملی والیا گوار ویو میں معاف کیتا وے اللہ بھی معاف فرما دے وے نا ماں نے معافی دیتی میرے نبی نے فرمایا ہن کلمہ نصیب ہوئے گا آئے ہائے ہائے ہن کلمہ نصیب ہو سی اوے سجنوں رسول اللہ نے فرمایا اگر ماں معاف نہ کرے انہوں اللہ بھی معاف نہیں کرنا سی پتہ لگا نے ماں باپ دا بے ادب اللہ بھی ناراض اللہ دا رسول بھی ناراض کدے ماں باپ دا دل نہ دکھاوے ہو ماں باپ نال زیادتی نہ کرے ہو پھر دوویں پیو بھی چنگا ماں بھی کیونکہ ماں جنت نہ محل پیو دا دروازہ وے باپ دروازہ اسنا ہاں بغیر دروازے نے جنت داخلہ نہ نہیں ہونا جی لیکن ماؤنا مقام کیوں زیادہ رکھیا کیونکہ ماں محنت کر دیئے مشقت تکلیف اٹھا دیئے اوہ سجنہ تینوں مینوں کی پتا ہوئے 9 مہینے تو تے میں ماں دے پیٹ وچ رہ کے دیاں تکلیفاں نال چاہ کے پھر دی رہی ہے قدر کر ماں جو جندیا عزت کر ماں جو جندیا پیار کیتا کرو دے نال آئے ہائے ماں راتی پاسا بدل دیئے پانی منگ دیئے پتر اٹھ کے پانی لین گیا مڑ کے ماں کو لایا ماں سو گئی ہے آئے ہائے ہائے اکھ لگ گئی ہے ان سوچی پہ گیا جگاواں نہ جگاواں انہیں اٹھ پوے گی ساری رات گزر گئی اوہ سجنہ سویر دی آذان ہو گئی ماں دی اکھ کھلی تک دیئے پتر پانی لے کے کھلوتے او میرے بچیا کدوں دا کھلوتے پتر کہندے ماں جی میں تے رات دے پہلے پیرے دا کھلوتا ہویا ماں او بچیا جگا لیندہ ماں بید بھی سمجھدا سا ساری رات گزر گئی ماں نو پیار آیا رب دی بارگاہ وچ عرض کیتی مولا میں راضی ہو گئی ہاں تو بھی راضی ہو جانا قدرت دی آواز آئی لے کیا یاد کریں گی بڑھئے اساں تیرے پتر نو اپنا ولی بنا کے داوے ولایت نے درجے تے پتر فائز ہو گیا اپنے دوستوں میں شامل کر لیا
ماؤنی عزت و تکریم نہیں بجا کھلوتا رہا آئے ہائے او براو ماں جوندی نے قدر کرے ہو کیونکہ ماں جیا دردی نہ دنیا تے کوئی ہے اے تے ہوئی جان دوئے ماں جدی موئی ہے اور قدر پوچھ ماں دی اس کو لوں جنہیں مانی ٹھڈڑی چھان آئی صدا روے دکھان دی دپاں تے سڑداؤ جدے سر تے صدیقی مان آئی اور میرے ویرو ماں جیا گھر چھامیں بوٹھا کدرے نظر نہ آوے ماں دیا پیران تھلے جنت رب نبی فرما اوے پڑھئے لا الہ الا اللہ حق لا یا سرور عالم صلی اللہ کیا آلہ شان رسول اللہ میرے اللہ جی دے ذکرہ میں بسم اللہ میرے نبی دیا ذکرہ میں بسم اللہ جان جی سا میں پڑھ سا الا اللہ پڑھئے لا الہ ماں تے عرض بیا کرنے ماں مرے مک پہ کے جاندے برہمہ کول پوچھ دیاں کول پوچھ ماں مرے مک پہ کے جاندے باپ مرے گھر ویلا اوہ شالا مرنے نویر کسے دے تے اجڑ جانداوی میلا پڑھئے لا الہ الا اللہ حق لا ماں پتر نبی آئے آئے ماں دا وصال ہو گیا ماں فوت ہو گئی ہے نبی اللہ نل کلام واسطے کوتور پہاڑی تے گئے اگو آواز آئی او میرے سنے نبی موسیٰ ذرا سمل کے آمین ہوش نل یا اللہ ایک لگے کدے نہیں آکئی آواز آئی سجنہ پہلے تو آندہ سے پچھے دعاواں والی موجود ہوندی چی اے اتنی گل جابہ میرے پترہ راجہ کبھیل اللہ نے حوالے اے اتنی گل ماؤنی آگ چھوڑ دی وانجوے میرے تنویر اللہ نے حوالے وانجوے میرے توقیر شلطتی نہ لگی وانجوے میرے وقار اللہ نے اے اتنی گل ماؤنی آگ چھوڑ دی بہن وڈی ہونی آج پوچھو نا پترہ کو لو آجا ویلی جو وڑا نا یا ویلی جو نکلا نا او بسم اللہ آکھنے علی خدا نے حوالے کرنے علی کوئی ننے قدرت نہیں آواز آئی میرے نبی پہلے جب تو گھر سے نکلتا تھا تو پیچھے تیرے لیے دعا کرنے والی تیری موجود ہوتی تھی اے موسیٰ آج سجنہ کلہ میں آج ماؤنی دعا نال کوئی نہیں او براؤ سگیو بزرگو ماں باپ نیاں دعاواں گنو گنو اللہ اکبر باپ مرے سر ننگا ہوئے بیرا مرن کنڈ خالی ماما باجے محمد بخشا تے کون کرے رکھوالی بھائی بھائیاں دے درد منڈاؤں دے تنویر بارے
اتھے ماؤ سے دعا پہ ہونی جیا برا باقی تھے بھائی اللہ انہا سلامت رکھے بھائی بھائیاں دے درد ونڈاؤں دے یارو بھائی بھائیاں دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماما ٹھڑیاں چھاواں میرے بھائیاں نال دکھ درد ونڈن واسطے آن والے ہو مائی دی دعا واسطے آن والے ہو اس گران لو سردے رہن والے باسی ہو گردو نوا تو آن والے بھیرا وہ پڑھیے الہ الا اللہ حق الہ ماں آئے ساڑھے سنے نبی رحمت للعالمین نبی مسجد نبی تشریف لے آئے سنے ہو ماما لے براؤ حضور تشریف لائے صحابہ دا مجمع میرے نبی نے پوچھیا کہ گل ہو رہی ہے ایک صحابی عرض کر دینے کملی والے ماں دے متعلق میرے نبی عابدیدہ ہو گئے سرکار دی اکھ مبارک جو آنسو نکلے فرمایا غلامو افسوس کاش کدے اج میری ماں ہویا ہائے ہائے سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ حضرت آمنہ سلام اللہ میرے نبی پاک دی اماں پاک اے جنہی ماما کوئی نہیں کوئی گل ماؤ نہیں متعلق کرے نا وقت اپنی ماں یاد آتی میرے نبی کو والدہ پاک جی حضور نے فرمایا غلاموں کدے اج میری ماں ہویا اس موقع تے میں رات دے نفل پڑھ رہا ہوں اور میری ماں میں نو آواز دے ویا یا محمد صلی اللہ علیہ وسلم براؤ سنگیو عزیزو او ماما نے پترو کدے ماں ابرے نا تنویر وقار کفیل نذیر بشیر جڑے بھی نہ رکھے گئے تو اڑے کدی ماں ابرے نے تائے سنے ہو میرے نبی نے فرمایا اگر آج میری ماں ہوتی مجھے میرا نام لے کر بلاتی آئے ہائے ہائے سرکار نے کیا غلاموں میں نو قسم اس ذات دی جدے قبضہ قدرت وچ میری جانے جن میں نو کائنات دا رسول بنائے ہادی بنائے راہبر بنائے جنہیں میں نو ساری مخلوق بھی سرداری دیتی ہے اگر میری ماں بلائے میں نماز دی سالت وچوئیاں میں نماز اتھے ہی روک دیویاں لبیک کہندیا ہویا پہلے ماں دی گل سنیاں پہلے ماؤنی گل سنیاں ماؤنی آئے قربان جاواں پھر میں کیوں نہ کہہ دیا جاواں صدقے کلمے والے تو سجنہ جدا کلمہ پڑھ لے سونے نبی نیاں گلہ نہیں جاواں صدقے کلمے والے تو نبی نوری تاجاں والے تو سونے امت دے رکھ والے تو پڑھیے لا